جندی شان بیان قرآن کرے، پیا خالق خود رحمان کرے، جندہ جگ تو شان نرالا ہے، او مدنی شان والا ہے، جندی شان بیان قرآن کرے، پیا خالق خود رحمان کرے، جندہ جگ تو شان نرالا ہے، او مدنی شان والا ہے، او مدنی شان والا ہے، جیندے اشارے تے چن ٹکڑے ڈوتی دے، کائنات دا ہر عاشق اندے قدم دھوتی دے، جیندے اشارے تے چن ٹکڑے ڈوتی دے، کائنات دا ہر عاشق اندے قدم دھوتی دے، پرمان بڑے قرآن جدا ہے، عاشق خود رحمان جدا، اندہ عاشق حبشی کالا ہے، او مدنی شان والا ہے، او مدنی شان والا ہے، مولا کو مولاوی مالک بنایا ہے، ہاتھ نپ کے ممبر تے سونے فرمایا ہے، مولا کو مولاوی مالک بنایا ہے، ہاتھ نپ کے ممبر تے سونے فرمایا ہے، سنو میڈی میڈا ویر علی، ہر مومن دا ہے پیر علی، پتا پاک حدیث حوالہ ہے، او مدنی شان والا ہے، او مدنی شان والا ہے، اقصا دے وچ آکے سارے نبی کھڑ گئے، بن کے قطارہ کل بن مقتدی کھڑ گئے، اقصا دے وچ آکے سارے نبی کھڑ گئے، بن کے قطارہ کل بن مقتدی کھڑ گئے، پہنے پاک حضور امام کھڑن، سب پڑھ دے پاک سلام کھڑن، اوندا رتبہ سب تو اعلیٰ ہے، او مدنی شان والا ہے، او مدنی شان والا ہے، ساری قبر دے وچ سئی بن کے نور حاصل، گناہگاراں دی بخشش لئی خود آپ حضور حاصل، ساری قبر دے وچ سئی بن کے نور حاصل، گناہگاراں دی بخشش لئی خود آپ حضور حاصل، کل کو جے کو اولے سن چاہ، بخشش دا خود فرمائے سن چاہ، روشن دا سئی رکھوالا ہے، او
مدنی شان والا ہے، او مدنی شان والا ہے۔